ایک فل بند کر دیو، سادہ سپیکر کھولنا ہے سادہ، لیکن وہی آواز کٹانی نہیں، ایک کو بند کرنی بیس بند کرنی۔ الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنكَ صُدُودًا واجب الاحترام بزرگوں، دوستوں، بھائیوں، نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھن تو بعد اگر کسی انسان نو کسی مقام تے کسی مسئلے اندر قرآن پاک کی کسی آیت نو اور حدیث پاک نو سمجھن اندر اگر کوئی کمی کوتاہی اور غلطی ہو جائے، اس نے فتویٰ لگان تو پہلے دین اسلام نو پڑھ لینا چاہیے، سیکھ لینا چاہیے اور ادب و احترام کے دائرے اندر رہ کے دین اسلام نو فراخ دلی نال قبول کر لینا چاہیے۔ جتنے دوست احباب اللہ کے گھر اندر تشریف فرما دیں، جڑے ساتھی باہر نے، میری گزارش ہے کہ اندر آ جاؤ یا باہر چپ کر کے میری گفتگو نو سماعت کرو۔ اگر تم آپس اندر باتاں کرنیاں نے پھر بڑی مہربانی ہے گھروں ٹر جاؤ۔ یہ مسجداں اللہ کے دین نو سیکھن واسطے، سمجھن واسطے اور دین اسلام دی آپ یاری واسطے اور دین اسلام دی اشاعت واسطے اور اپنے عقیدے اور منہج، سوچ اور فکر نو درست کرنے واسطے بنائیاں جاندیاں نے، اپنیاں من مرضیاں نہیں کری دی۔ کسی بات اندر بھی غلط فہمی کا شکار ہو جانا کوئی بڑی بات نہیں،
لیکن انہاں ساریاں باتاں واسطے سب تو ضروری بات یہ ہے جڑا غلط فہمی دا شکار ہوا ہے وہ صاحب علم ہوئے۔ علم پڑھ دیاں، علم سکھ دیاں، علم سکھان دیاں انہوں غلط فہمی لگ جائے، علمی اعتبار نال انہیں کو خطا ہو جائے، اس کی زندگی دا معاملہ ہو رہے ایک بندے نو سرے تو دین دا پتہ ہی کوئی نہیں اور مفتی پورے شہر تو بڑھا ہوئے کہ بندہ بالکل عقل مند کوئی نہیں۔ میری بات میں یاد رکھیا جے میں کسی نو کافر کہن دا قائل نہیں، لیکن میں اس بات کا قائل بھی کوئی نہیں کہ آندھی سبحانہ کلا نہ ہوئے تے اٹھ کے حدیث پاک تے اعتراض کر دے، اس بات کا بھی میں قائل کوئی نہیں۔ پہلے علم نو سیکھنا چاہیے، علم سیکھن واسطے بندے نو محنت کوشش کرنی چاہیے۔ اس بات اندر شک کوئی نہیں کہ علم ہر بندے دی جیب اندر موبائل دے اندر موجود ہے، لائبریریاں موجود نے، کتب احادیث موجود ہے، تفاسیر موجود نے، لیکن قرآن اور حدیث پاک نو پڑھن واسطے انہوں سیکھن واسطے وقت چاہیے، عقل مند بندہ چاہیے، بیوقوف نہیں چاہیے، تاکہ وہ پوری بصارت نال دین اسلام نو سکھے، یاد کرے، پھر انہوں فہم محدثین کے مطابق لوگوں تک پہنچائے۔ جدو فہم محدثین کا چھڑ دے گا پھر گمراہی ہے، پھر دین داری کوئی نہیں رہتی۔ قرآن پاک اندر مال کے کائنات نے اس بات کا اعلان کیتا ہے کہ اللہ نے قرآن پاک نازل کیتا ہے اور حکمت نازل کی تھی۔ بے شمار محدثین جنہاں نے حکمت و مراد پاک پیغمبر علیہ السلام کی حدیث پاک کو نقل کیتا ہے کہ حکمت و مراد نبی علیہ السلام کی حدیث پاک۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین چو کوئی صحابی ایسا نہیں جنہیں حکمت دا معنی حدیث پاک نہ کیتا ہوئے۔ جس صحابی نے بھی قرآن پاک کی تفسیر اگے بیان کی دیئے انہیں حکمت دا معنی نبی پاک علیہ السلام کی حدیث پاک کی مراد لے۔ انہیں دو چیزیں اللہ نے نازل فرمائیاں نے، ایک قرآن پاک ہے اور ایک حدیث پاک۔ قرآن پاک اندر ایک آیت موجود ہے، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ فرماتے ہیں اس ذکر کو اساں نازل کیتا ہے تے ایدی حفاظت بھی اساں آپ کرنی ہے۔ یہ جڑا ذکر ہے نا اس کو مراد کلا قرآن پاک نہیں۔ اگر کلا قرآن پاک ہے تو پھر دلیل چاہیے کوئی دنیا پیش کرے۔ قرآن پاک اندر غالباً 21ویں پارے دی پہلی آیت اندر اللہ نے نماز نو بھی ذکر آکھیا ہے۔ جس ذکر تو مراد کلا قرآن پاک ہے تو پھر قرآن پاک دی 21ویں پارے دی پہلی آیت کا انکار ہوتا ہے۔ ذکر تو مراد قرآن پاک بھی ہے اور حدیث پاک بھی ہے۔ قرآن پاک دے الفاظ تے اگر کوئی بندہ غور کرے نا، جڑی آیت میں خطبے تو شروع کرن تو اینڈ دے جا کے پڑھی ہے نا، مال کے کائنات نے وہ دے اندر بھی ایک اپنی ذات دا تذکرہ کیتا ہے اور ایک اپنے رسول دا تذکرہ کیتا ہے، اور آگے جا کے فرمایا رأیت المنافقین یصدون عنک صدودا۔ یہ جڑی ان کا ضمیر ہے نا یہ نبی پاک علیہ السلام کی ذات پاک وال جاندی ہے، اس کو مراد بھی حدیث پاک۔ میری بات پہ توجہ کریا جے، پوری غور کریا جے کسے بندے دی ضد ہے نا تے او دا علاج دنیا چ کوئی نہیں۔ جے کسے بندے دا ارادہ ہے قرآن حدیث نو سمجھن دا، سکھن دا، او دے تے عمل کرن دا، تے بسم اللہ جی بسم اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی حدیث ہے موطا امام مالک اندر، دیگر کتب حدیث اندر،
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت نبیہ۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں میں دو چیزاں تہاڈے درمیان چھوڑ کے جا رہے ہیں، جب تک انہاں نو پکڑ رکھو گے، انہاں تے عمل کرو گے، تسی گمراہ نہیں ہو سکتے۔ اور جو دو چیزاں دی وضاحت کی ہے نا، تے انہاں دونوں چیزاں دے اندر ایک اللہ دی کتاب قرآن پاک ہے اور ایک پاک پیغمبر علیہ السلام دی سنت ہے۔ سمجھ آ رہی ہے بات؟ میرے والے مجھ بولو سارے، سمجھ آ رہی ہے؟ یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کا فرمان پا کے دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں۔ ہن اس کو مراد بھی قرآن پاک اور حدیث پاک۔ کوئی مسئلہ قرآن پاک اور حدیث پاک چو نہ ملے پھر سنن ابن ماجہ اندر پھر حدیث۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین۔ میری سنت، نبی علیہ الصلوۃ والسلام کی سنت جڑی ہے نا انہوں لازم پڑھنا ہے، وہ تے ضرور عمل کرنا ہے۔ اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام کی سنت، طریقہ، قول، فعل یہ جو کوئی بات نہ ملے، غلطی لگ گئی ہے، نہیں سمجھ آ رہی، فرمایا پھر میرے خلفاء راشدین دی سنت بھی تہاڈے واسطے دلیل حجت ہے۔ ہن میری دعوت تے تساں غور کرنی ہے، توجہ کرنی ہے۔ خلفاء راشدین نے قرآن اور حدیث انہاں نوں جدا جدا نہیں کیتا۔ جویں قرآن پاک نو وحی خلفاء راشدین نے سمجھے ہے، حدیث پاک نو وحی بھی خلفاء راشدین نے انجی سمجھے ہے۔ صحیح بخاری اندر ایک حدیث ہے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے زندگی دے آخری لمحات اور آخری دنوں اندر آپ نے فرمایا کاغذ قلم لے آؤ، میں تانوں کچھ لکھوا دیاں تاکہ تسی میرے تو بعد گمراہ نہ ہو۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام کی اس بات پہ عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرمان لگے نبی علیہ السلام جی رہن دیو، حسبنا کتاب اللہ، سانو اللہ دی کتاب کافی۔ اور اس حدیث پاک کے الفاظ دے غور کریا جے، ایتھے حسبنا القرآن نہیں آیا، ایتھے لفظ نے حسبنا کتاب اللہ۔ نبی کریم علیہ السلام جی سانو اللہ دی کتاب کافی ہے۔ جنہیں جنہیں مانا کیتا ہے نا، میں اپنے اساتذہ کو جاننا جنہاں کو میں بخاری پڑھی ہے، اللہ دی توفیق نال میں انہاں دی عزت کرنا، قدر کرنا، پیار کرنا، محبت کرنا۔ پٹھے وڑدا وڑدا بندہ اٹھ کے کہے جی فلانے شیخ الحدیث نو پتہ کوئی نہیں، ہو سکتا ہے پتہ نہ ہوئے، ایندے تے بیچارے تے کوئی الہام ہو گیا ہوئے، پٹھے وڑ دیاں تے اے سمجھے بھی ایک حسبنا کتاب اللہ تو مراد کلا قرآن ہے، دلیل چاہیے۔ کس محدث نے آکھیا ہے حسبنا کتاب اللہ تو مراد صرف قرآن پاک ہے، دلیل؟ کس صحابی نے آکھیا ہے حسبنا کتاب اللہ تو مراد کلا قرآن ہے، دلیل؟ جے دلیل کوئی نہیں پھر میری بات تے غور کر، کسے صحیح بخاری پڑھان والے شیخ کے سامنے مؤدبانہ ہو کے بیٹھ کے بڑے ادب نال سوال کر، استاد جی حدیث پاک سمجھا دیو، حسبنا کتاب اللہ تو مراد کی ہے، اور تینو دو چیزاں دی نشاندہی کرے گا، کتاب اللہ تو مراد یہ تھے قرآن پاک بھی ہے اور حدیث پاک بھی۔ توجہ کرو میری بات، اس قدر نبی پاک علیہ الصلوۃ والسلام کی حدیث پاک نال پیار ہونا چاہیے کہ ایک سائڈ پہ جان بھی ہوئے اور ایک سائڈ پہ حدیث پاک ہوئے، جان قربان کر دینی چاہیے، اچھی بولو حدیث پاک چھڑنی چاہیے، ورنہ بندے گمراہ ہو جاندے۔ میرے کو دلیل ہے قرآن پاک اندر ایک نبی کا تذکرہ موجود ہے، اللہ کا نبی ہے، اس نبی پہ آسمان تو کتاب کوئی نہیں آئی، اللہ نے آسمان کو اس نبی وال وحی کیتی ہے، لیکن کتاب نازل عطا کتاب رب نے نہیں فرمائی۔ اس نبی کا نام ہے نوح علیہ السلام،
اللہ دا آرڈر آیا ہے، حکم آیا ہے، کشتی بنائی ہے، اور کشتی بنان تو بعد جڑے بندے ایمان لے کے آئے نے اللہ دے نبی نوح علیہ السلام تے انہاں نو بیڑی چ کشتی چ بٹھایا ہے۔ سارے پیار نہ بولو، نوح علیہ السلام تے کوئی کتاب نازل ہوئی؟ سارے بولو کوئی کتاب نازل ہوئی؟ کوئی صحیفہ نازل ہویا؟ ہن پوری تساں توجہ کرنی، کوئی کتاب نازل نہیں ہوئی نوح علیہ السلام سے۔ بیڑی بن گئی، کشتی بن گئی، اپنے نالدیاں نو، پیاریاں نو، اپنے پیروکاراں نو، مسلماناں نو، تابعداراں نو، حبداراں نو، وفاداراں نو، جانثاراں نو اے دے اندر آرڈر کیتا ہے سوار ہو جاؤ۔ سارے سوار ہو گئے، بیٹا پہاڑ تے چڑھ گیا تے پہاڑ تے چڑھیا تے اللہ دے نبی نے پتر نو بلایا ہے۔ ہن جڑا اللہ دے نبی نے اپنے بیٹے نو بلایا ہے، یہ نبی دی بلان دا انداز تے کلمات نو نوح علیہ السلام دی حدیث کیا جاندا ہے۔ ہن حدیث پاک دی اہمیت نو سمجھن تے واسطے غور کریا جے۔ نوح علیہ السلام فرمان لگے پتر آ جا کشتی اندر، تے بیٹے دا اگوں جڑا جواب ہے نا حدیث دے مقابلے اندر، وقت دے نبی دی زبان چو لفظ نکلے نبی دی حدیث دے مقابلے چ نبی دے بیٹے دی بات ہے۔ توجہ ہے میرے؟ کوئی ذاتی لمحہ نہیں پائے گا، لتاں لتاں سیدھیاں کر لو سارے، بالکل ہوشیار ہو کے بیٹھ دو۔ ایک سائڈ تے وقت دا نبی ہے تے نبی دی ایک حدیث ہے، اور اے دے مقابلے اندر حدیث نوح علیہ السلام دی حدیث دے مقابلے اندر نبی دا بیٹا ہے۔ اللہ دا نبی کہتا ہے آ جا کشتی اندر، تے پتر آندا ہے جبلی یاسمنی من الماء، ابا جی مینوں کشتی جان دی لوڑ کوئی نہیں، اے پہاڑ مینوں پانی تو بچا لے گا۔ نبی دی حدیث دے مقابلے چ بات نبی دے، بولو سارے پیار نہ بولو، بولو بولو بولو، تو انشاءاللہ میں کوئی مسئلہ سمجھانا ہے، اچھی بولو۔ نبی دی حدیث دے مقابلے چ نبی دے بیٹے دی، ہن نبی دی حدیث دے مقابلے چ نبی دا بیٹا بھی مقابلے چ آ جائے نا، اللہ اس بیٹے نو بھی معاف نہیں کر دے، اساں تے نبیاں دے بیٹے کوئی نہیں۔ حدیث دے مقابلے چ نبی دا پتر آیا ہے جنہیں بچپن نبی دے گھر چ گزارے ہے، مولانا انور والا صاحب لڑکپن نبی دے گھر چ گزارے ہے، قاری پروفیسر عبدالغفار عابد صاحب جوانی نبی دے گھر چ گزاری ہے، جڑے اس بچے نے کپڑے پائے نے وہ نبی دے پیسیاں دے، جڑی پیراں چ جُتی پائی ہے وہ جُتی خریدی ہے نبی دے پیسیاں دی۔ نبی دا جویں وجود پاک، اٹھنا پاک، بیٹھنا پاک، سونا پاک، جاگنا پاک، بولنا پاک، جناب ایک ایک اشارہ پاک، ایویں نبی دا گھر بھی پاک۔ نبی دے پاک گھر اندر نبی دی پاک تے طیب کمائی کھا کے بڑا ہون والا بیٹا اگر وقت نبی دی ایک حدیث نہ بننے، اللہ انہوں پانی چ غرق کر چھڑ دے۔ اپنی زندگی دے بارے محاسبہ کرو، ایک حدیث پاک نہیں کتنی احادیث مبارکہ دا انکار کر کے سینہ تان کے بازار چ آکڑ نال کھلو کے گئی دے اس نو نہیں میں ماندا، کی جرت ہے تیرے میرے اندر ایتھے نہ منیا، رب دی عدالت جدوں جواب دینا پیا تینوں لگ پتا جائے۔ نوح علیہ السلام دے بیٹے نے نبی دی حدیث منی تے اللہ نے پتہ کی جواب دیتا ہے، فرمایا انہو لیس من اہلک انہو عمل غیر صالح۔ اللہ فرماتے نے اے میرے نو نبی یہ دا تیرے نال تعلق ہی کوئی نہیں، یہ دا تیرے نال واسطہ ہی کوئی نہیں، یہ دا تیرے اہل دے نال رشتہ ہی کوئی نہیں، انہو عمل غیر صالح۔ توجہ کرو میری بات ہے، میں بڑے پیار نال کہاں گا، سوال کر لے آجے، کھلے دل کرے آجے، جتنے جی چاہے آجے کرے آجے، لیکن انج نہیں کہ تسا سوال کرو کہ سویرے اور جناب نے سوال کیتا ہے، میں بھی سوال کراں گا، میں بھی پیار کراں گا، میں بھی تیرے تک دین پہنچانا جاننا، میں بھی قرآن حدیث پہنچانا جاننا۔ اللہ دی توفیق نال، رب پاک دے فضل و کرم دے نال، اللہ دے نبی دا بیٹا ہے، نبی دی حدیث نہیں منی۔ اللہ فرماتے نے اے تیرے اہل دے وچوں نہیں، کیونکہ اے دے عمال اچھے نہیں، یہ نیک عمال کرنے والا نہیں۔ میں اے قرآن پاک دے الفاظ انہو
अमल गैर सालिह। इसको इस्तेदलाल करना चाहना, चूंकि मैं तालिब इल्म हां, मेरी दावत पे गौर करे आजे। उलमाए किराम तशरीफ फरमा दे, मैं तालिब इल्म हां, इन्नहु अमल गैर सालिह। अल्लाह फरमाते ने एदे अमाल साले नहीं, गैर साले अमाल करदा है। जेड़ा नबी दी हदीस ना मन्ने ओदे अमाल नेक नहीं हुंदे, ओदे अमाल साले नहीं हुंदे। जेड़ा नबी दी हदीस ना मन्ने ओदे अमाल दा एतबार नहीं कीता जा सकदा। दलील कुरान पाक अंदर इन्नहु अमलुन गैर सालिह। अल्लाह फरमाते ने मेरे नूर नबी, एदा तेरे अहल नाल ताल्लुक वास्ता कोई नहीं, क्योंकि एदे अमाल साले कोई नहीं। जेड़ा नबी दी हदीस मन्ने ओदे अमाल साले, जेड़ा हदीस के मुताबिक नमाज पढ़े ओदी नमाज वाला अमल साले, जेड़ा हदीस पाक के मुताबिक रोजा रखे ओदा रोजा रखना अमल साले, जेड़ा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस पाक के मुताबिक दिन रात गुजारे ओदा दिन रात गुजारने वाला अमल अमल साले, जेड़ा हदीस पाक ना मन्ने ओदा अमल अमल साले कोई नहीं। लो तवज्जो करया जे मेरी बात है, गौर करया जे मेरी बात है। मैं इसको थोड़ा जा करीब ले आना चाहना, करीब तक तुहानू जनाब अपनी दावत फिक्र देनी चाहना। अल्लाह दा नबी है जेदा नाम लूत पैगंबर है, ते फरिश्ते आ गए इंसानी शक्ल अंदर, नौजवान जनाब लड़कपन अंदर, जवानी दे जनाब कदम रखन दे करीब ने, बच्चे आ गए इंसानी शक्ल अंदर। अल्लाह के नबी दे कोल कौम इतनी गंदी है, इतनी भैड़ी है। नाराज तो नहीं ना होगे? साढ़े मुआशरे चो इतना गंद है ना, भाभी सुन्नी देवबंदी जितने भी है ने, मुनकर ने भावे ताबियादार ने, इतना जिना दा गंद है ना कि हो सकता है कोई महल्ला महफूज ना होए। मौलवी जुमे जिना ते तकरीर नहीं कर सकता, मसीह तो छुट्टी हो जाती है। हर वजूद ते जिना दा गलबा मौजूद है। इत्थे ते कोई नहीं उठदा बाजार च जेड़ा कदे मैं जिना दा रद्द करना, बेहया इकट्ठे हो गए इलाके च, जिना कोई भी करे। ए नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दियां बेशुमार हदीस ने और कुरानी नुसूस है, भला तकरबु जिना, फरमाया जिना करना ते बड़ी दूर दी गल है, करीब भी नहीं जाना। उदो कोई मुनकर नहीं उठता, कोई ताबियादार नहीं उठता। तवज्जो करे आज मेरी बात पे, यही बीमारी अल्लाह दा नबी है जेदा नाम है लूत पैगंबर अलैहिस्सलाम। इन्हां दी कौम उस वक्त दी जेड़े उस वक्त लोग सन ना, उन्हां च गंदी बीमारी मौजूद है। लोगां च बीमारी है, नबी पाक हुंदा है। इंसानी शक्ल अंदर नौजवान बच्चे आ गए, जवानी अंदर कदम रखन दे करीब ने, मेरे वाल वेखे आजे। सारी कौम आ गई, बदकार कौम आ गई, गंदी कौम कट्ठी हो के नबी दे बूहे ते, गंदी कौम नबी दे दरवाजे, गुनाह दा इरादा लै लिया। अल्लाह दा नबी परेशान होया, गमगीन होया, मेरे मेहमान ने ते सारे बंदे दरवाजे दे करीब आ गए। ये ते बड़ा जनाब इन्हां शोर पा देता है। अल्लाह के नबी दे दिल अंदर थोड़ा जिहा गम पैदा होया है, ते फरिश्ते बोल के कहते ने लूत पैगंबर अलैहिस्सलाम दी घबराहट की लोड़ कोई नहीं, परेशान होने की जरूरत कोई नहीं। असी फरिश्ते हां, इन्हां ते अजाब लैके आए हां, ते सुबह दे टाइम तुसां इंज करना है, अपने मनन वालियां नूं इत्थों लैके चले जाना है। जाओ दुनिया कायनात अंदर जितने उलमा ने, इन्हां कोलों मुअद्दिबाना पूछ लो, सवाल कर लो। लूत पैगंबर अलैहिस्सलाम ते आसमान तो कोई किताब नहीं आई, हुण नबी दी हदीस चलने लगी है। लूत पैगंबर अलैहिस्सलाम का फरमान पा के ते फरिश्ते कहंदे ने सवेरे अपने मनन वालियां नूं लेके चला जाई, ते अल्लाह दे नबी जी अलैहिस्सलाम सुबह दे करीब, सुबह दा वक्त बिल्कुल करीब है, तुसां इन्हां नूं लेके चलिया जाना है। इन्हां पिछलियां नूं बदकारां नूं असां मिटा देना है, इन्हां नूं तबाह बर्बाद कर देना है।
انہاں تے رسوا کن عذاب مسلط ہو جانا ہے، انہاں نو اسا صفحہ ہستی تو مٹا دینا ہے، سانو رب پاک نے بھیجے ہے۔ توجہ کریا جے میری بات ہے، اللہ دا نبی اپنے پیروکاراں نو لے کے ٹر پیا ہے، نبی لوط علیہ السلام دیاں بچیاں نال نے، بعض روایات کے مطابق اللہ پاک نے لوط علیہ السلام نو بیٹا کوئی نہیں عطا کیتا، بچیاں ہی کلیاں نے، انہاں نو لے کے اللہ دا نبی ٹر پیا ہے، بی نال ہے کہ اللہ دے نبی نے آکے ہے اور حدیث آن لگی ہے، لوط علیہ السلام دے فرمان آن لگا ہے، لوط پیغمبر علیہ السلام کا حدیث پاک آن لگی ہے، اللہ دے نبی نے فرمان لگے کسی نے پیچھے موڑ کے نہیں دیکھنا، اگے نو چلنا ہے، پیچھے نہیں دیکھنا، جنہیں بندے ڈرتے نے تے موڑ موڑ کے پیچھے نو ویندے نے، فرمایا انج نہیں دیکھنا، اگے نو ویکھ کے ٹرے جانا ہے۔ ایک پاسے نبی دی حدیث آ گئی ہے، دوجے پاسے لوط پیغمبر علیہ السلام کی بیوی ہے، نبی دے بستر دی زینت ہے، نبی دا لباس ہے۔ توجہ کریا جو میری بات ہے، اللہ دے نبی نے آکے پیچھے نہیں دیکھنا، تے بیوی نے ایک حدیث نہیں منی۔ سنو دے لاہور دے بازیو، قرب و جوار کو آن والے ساتھیو، ایک حدیث نہیں منی۔ لوط پیغمبر علیہ السلام کی بیوی نے، میں بڑے پیار نال کہاں گا، نبی دیاں بیٹیاں اے دے وجود دا حصہ سن، نبی دی کمائی اے استعمال کرتی رہی ہے، جڑے گھر اندر نے زندگی گزاری ہے، تو کار اس بیوی دا نہیں، وقت نبی دا کار ہے۔ توجہ کرو میری بات تے، نبی دی ایک حدیث نہیں منی، تے مال کے کائنات نو غصہ آ گیا ہے، جتے ساری قوم نو چکیا گیا ہے، بدکاراں نو چکیا گیا ہے، سیاکاراں نو چکیا گیا ہے، گناہگاراں نو چکیا گیا ہے، زانیاں نو چکیا گیا ہے، گندیاں نو چکیا گیا ہے، گندیاں عورتاں نو چکیا گیا ہے، گندیاں مرداں نو چکیا گیا ہے، گندیاں پاپیاں نو چکیا گیا ہے، گندیاں جواناں نو چکیا گیا ہے۔ اوتھے ہی نبی دی ایک حدیث نہ منن والی نبی دی بیوی نو چکیا گیا ہے، زمین اٹھائی گئی ہے، آسمان دیاں بلندیاں تے لے جائی گئی ہے، اوتھے نو الٹیاں کر کے سٹیا گیا ہے۔ اللہ نے نوکدار نبیلے پتھراں دی بارش نازل کر چڑھی ہے، اتنا مال کے کائنات نے انہاں تے غیظ و غضب تے غصے دا اظہار کیتا ہے۔ میری دعوت تے غور کریا دے، جے لوط پیغمبر علیہ السلام دی بیوی نبی دی ایک حدیث نہ مننے، اللہ دے عذاب کولوں بچ سکدی۔ اسی 2 4 5 10 حدیثاں نہ منیے، اپنا ٹکانہ سوچ کتھے ہونا ہے؟ دعوت فکر توجہ کر، تیرے دل دی کھڑکی تے دستک دے رہے ہیں، رڑیا بیراں دا بگڑیا کچھ نہیں، آدھا قرآن حدیث وال اجے وقت ہے، اجے وقت ہے، اجے ٹائم ہے، آجا سویر دا بھلیا سیانے، تواڈے جے سیانے کہندے نے صبح دا بھلیا شام نو آ جائے، اونوں بھلیا کوئی نہیں کہندا، آ جاؤ۔ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنكَ صُدُودًا۔ آ جاؤ قرآن پاک حدیث پاک والے توجہ کرے آجے، یہ تے اللہ دے نبی نے، یہ تے جناب نوح علیہ السلام سن، یہ تے اللہ دے نبی لوط علیہ السلام سن۔ ادھر میرے والے غور کرے آجے، موسیٰ پیغمبر علیہ السلام تے کتاب بعد اندر نازل ہوئی ہے، پہلے نبی دی حدیث ہے، کتاب بعد اندر حدیث نبی دی پہلے، جدو قوم نو آگے آؤ لڑائی کریے، تے قوم کہنے لگی فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ۔ کہنے لگے اللہ دے نبی جی اپنے رب نو لے جا تے آپ جا کے لڑائی کر، نبی دی حدیث نہیں منی، مال کے کائنات نے انہوں صفحہ ہستی تو مٹا دیتا ہے، انہوں دے نام و نشان مٹا چھڑے نے، جڑا نبی دی حدیث نہ مننے، وقت نبی دی بات نہ مننے، وقت نبی دے اشاریاں دا ادب نہ کرے، وقت نبی دی حدیث پاک دی قدر نہ کرے، اللہ صفحہ ہستی تو مٹا دیتا ہے، ذلت رسوائی دا مقدر بن جاتا ہے۔ لو توجہ کرے آجے میری بات پہ، ایک پاسے نبی پاک علیہ السلام دی حدیث پاک آ جائے، دوجے پاسے نماز ہوئے، نماز چھڑ دینی چاہیے، حدیث چھڑنی
بولتے نہیں حدیث پاک چھڑنی، بلکہ نماز دا طریقہ، نماز دا رخ بھی بدلیا جا سکتا ہے۔ صحیح بخاری اندر حدیث پاک ہے، کتاب و تفسیر اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نماز پڑھا رہے ہیں، آسمان تو جبریل آ گئے، فرمایا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام۔ جس مسجد تے جلسے نہ ہون اوتھے انج ہی ہوندا ہے، پیسے لے جاؤ قبراں نوں، دین تے خرچ نہ کریا جے، جلسے بند کر دیو۔ او جی مولوی آندے نے پیسے مانگدے نے، مولویاں نوں پیسے دینے حرام نے تے فلاں فلاں چنگے سونے فتوے جوڑے جے، جلسے کراؤ، تقریراں کراؤ، درس کراؤ، دین سکھاؤ، کئی سال لنگ جاندے نے۔ نہیں مولوی جی ایویں بندیاں دی نا سویرے نہ کام تے جانا ہوندا ہے تے ساری رات جا کے جلسہ سن کے تے سویرے کام خراب ہو جائے گا، ایمان خراب ہوندا ہے تے بندے کر لیندے نے، کام خراب نوں بچاؤندے ایمان گوا پیندے۔ درساں دا، جلسیاں دا، پروگراماں دا اتنا فائدہ ہے، صحیح بخاری دی حدیث دا ایک چھوٹا جہا ٹکڑا پڑھنا، نبی علیہ السلام نے فرمایا جدو جس جگہ تے اللہ دا ذکر ہوئے نا، جدو محفل دا اختتام ہوتا ہے تے جتنے اتنے موجود ہوتے ہیں اللہ سارے دے گناہ بھی معاف کر دینا ہے تے جہنم تو آزاد بھی کر دینا ہے تے جنت دا حقدار بھی کر دینا ہے۔ میرے خیال نہ کک فائدہ نہیں نا جلسیاں دا، آج جہنم تو آزادی کیڑی چاہیے ہے، کیڑا کوئی فائدہ ہے؟ نہیں مولوی خرچہ بڑا ہوتا ہے، اونج تے خرچے کوئی نہیں نا۔ خوش نصیب وہ بندہ ہے جہاں پیسہ دین تے لگے۔ کنے تواڈے جو بندے نے جنہاں نے کسی بندے نو ترجمے والا قرآن بھی لے کے دیتا ہے، کسی نے بخاری لے کے دے، بخاری تو منن والے کئی نے نا، کئی منن والے ہی کوئی نہیں، لے کے کسی نے کی دینی۔ دین تے خرچ کرو، ثواب ملے۔ اور عجیب ایسے انداز ہے جڑی حدیث پاک چاہتا ہے نا الا من صدقۃ جاریہ، اور صدقہ جاریہ دا مطلب پتہ نہیں کی سمجھے، پتہ نہیں کی سمجھے۔ توجہ کرے آج میری بات پہ غور کرو، بات اور پاسے نہ چلی جائے، ادھر میرے وال غور کرے آج۔ نبی پاک علیہ السلام نماز پڑھا رہے ہیں، دوران نماز جبریل امین آ گئے۔ نبی پاک علیہ السلام نے نماز دے دوران قبلہ تبدیل کر لیا ہے، نماز دے دوران قبلہ تبدیل کیتا ہے۔ ادھر میرے وال دیکھے آج، نماز دے دوران نبی پاک علیہ السلام نے قبلہ تبدیل کیتا ہے۔ نبی پاک علیہ السلام نے اپنے وجود نو حرکت دی ہے، اپنے جسم نو پھیریا ہے، کعبہ اللہ ول کر لیا ہے، بیت اللہ ول کر لیا ہے۔ جڑے پیچھے صفا بنا کے کھڑے سن، اونچی بولو انہاں نو کچھ بھی آکھیا؟ سارے بولو کچھ بھی آکھیا؟ آپ نے نہیں آکھیا بھی میں اپنا چہرہ بیت اللہ کرن لگا تسی بھی کر لو، نہیں آکھیا۔ نبی پاک علیہ السلام نے اپنا چہرہ پھیریا ہے، بیت اللہ وال کیتا ہے، قبلہ تبدیل ہویا ہے۔ بس نبی پاک علیہ السلام نے چہرہ پھیرن دی دیر ہے، جڑے پیچھے کھڑے سن، جڑے پیچھے کھڑے تھے پتہ کون سن؟ والسابقون الاولون من المہاجرین۔ چلو جڑے ایتھوں دے نے وہ تے چوپی نے نا، ایتھوں دے آئی تھوڑے جائے نے، جنہیں قاری عزیر صاحب نے اعلان کیتا ہے اتھوں آیا قافلہ، اتھوں آیا، اینے قافلے نال تے سین بھی بھرنا چاہیے سی۔ میرے خیال نال نویں لاہور چوں کوئی نہیں آیا، باہروں ہی سارے آئے نے۔ تے تسی ماشاءاللہ کو پیار محبت نہ میرے ال ویکھو، انشاءاللہ ٹینشن نہ لیا جے، مفتی مفتی کوئی نہیں ایتھے، توجہ میرے ال کریا جے، غور کرو میری بات پہ۔ والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ یہ پیچھے نفوس قدسیہ دی جماعت کھڑی ہے، یہ سارے جنتی کھڑے نے، یہ سارے آلہ کھڑے نے، یہ سارے نبی پاک علیہ السلام دے پیارے کھڑے نے۔ نبی پاک علیہ السلام نے اپنا رخ بدلے ہے۔ توجہ کریا جے میری بات پہ کہ پچھلے آنے نبی پاک علیہ السلام کو چہرہ پھیر دیاں،
रुख बदल दिया पिछे खड़े ने जिवें आपने अपना चेहरा बैतुल्लाह वल कीता है पिछलियां ने भी अपना रुख बैतुल्लाह वल कर लिया है ए प्यार ए मुहब्बत इन्हां सलाम फेरन तो बाद नहीं आ गया सोने नमाज तो बाद फेर लेंदे चेहरा बैतुल्लाह वल नमाज तो बाद कर लेंदे क्यों नहीं बोले जिथे नबी अली सलाम दा इशारा भी आ जाए ओते भी अपनी मर्जी नहीं ते जिथे हदीस आ जाए ओते भी अपनी मर्जी जिथे कौल आए ओथे भी अपनी मर्जी नहीं जिथे फेल आए ओथे भी अपनी मर्जी तवज्जो कर मेरी बात नबी पाक अलैहिस्सलाम दी इब्तिदा अंदर एक सहाबी ने नमाज पढ़ी है ये तो नमाज पढ़ के ते मस्जिद कुबा च गया कुबा बस्ती अंदर पहुंचया उन्हें वेख्या ओटे साथी नमाज पढ़ रहे ने मस्जिद जनाब किबला तैन अंदर जिथे किबला तब्दील होया उथों नमाज पढ़ के उस मसीत के करीब गया कि बंदियां नूं नमाज पढ़दियां वेख्या उन्हां दा चेहरा बैतुल मुकद्दस वाल ये पीछे खलो गया इधर मेरे वाल तवज्जो करिया जे नमाजी नमाज पढ़ रहे ने ये पीछे खड़ा हो गया नमाजी नमाज की हालत अंदर ने ये पीछे खलो गया नमाजी नमाज पढ़ रहे ने और केड़ी मस्जिद अंदर पढ़ रहे ने नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने जेड़ा बंदा मदीना पाक तो चले इस मस्जिद अंदर जाके 2 रकात नफल पढ़े अल्लाह उन्हें कितना सवाब देंदा है बोलो बोलो और प्यार ना बोलो अल्लाह उमरे का सवाब देंदा है जेड़ा कुबा मसीते जाके नफल पढ़े इनू उमरे का सवाब लभदा उस मसीते नबी पाक अलैहिस्सलाम दा परवाना पहुंचे जिस मसीते नफल पढ़िया उमरे का सवाब उची बोलो कादा सवाब प्यार ना बोलो कादा सवाब अल्लाह साडे मुकद्दरां च कर दे या अल्लाह जेड़ा नहीं ना बोलदा अल्लाह ओदे भी मुकद्दरां च कर दे आपां ते दुआ करन वाले हां प्यार करन वाले हां नफरत वाले नहीं तवज्जो करो मेरी बात पे पीछे खड़ा है साथी नमाज पढ़ते ने वो पीछे खलोता है प्रोफेसर साहब पीछे खड़ा है दवाला साहब पीछे खड़ा है उलमाए किराम पीछे खलो गया नबी पाक अलैहिस्सलाम दा गुलाम नमाज पढ़ रहे ने ये नबी पाक अलैहिस्सलाम दे सहाबी नमाज पढ़दे ने उन्हें पीछे खलो के नबी पाक अलैहिस्सलाम दे अमली हदीस पेश की दी है जेड़ा अमल उन्हें अखा ना वेखिया है उस हदीस का तज़किरा कीता है पीछे खलो के दूर खलो के तज़किरा कीता है साफ दे अंदर आके इन्हां दे पकड़ के चेहरे नहीं मोड़े इन्हां दा रुख नहीं मोड़िया पीछे खलो के ने नबी पाक अलैहिस्सलाम की फैली हदीस का तज़किरा कीता है कह लगा नमाजियो मैं नमाज पढ़ के आया नबी पाक अलैहिस्सलाम दे पीछे ते नबी पाक अलैहिस्सलाम ने नमाज की हालत अंदर अपना चेहरा बैतुल्लाह वल कर लिया ते एवें इधर मुंह करके नमाज पढ़दे हो चेहरा बैतुल्लाह वल कर लो जदों हदीस कन्ना च पै गई इधर मेरे वाल वेखिया जे निगाहां चुक लो सिर चुक लो मोबाइलां दी जान छड़ दियो इधर मेरे वाल वेखिया जे एक पासे नमाज पढ़ रहे ने ते दूजे पासे आवाज हदीस की कन्ना च पै गई नबी पाक दा अमल दसिया गया है हदीस दसी गई है ते जेड़ा बयान करने वाला है एक खबर वाहिद है एक कोई सहाबी ने आके जनाब हदीस बयान की दी है मैं चाहो दुनिया कायनात दी किताबां छोड़ सकना जिस किसी ने कोई फिका के नाम पे कोई किताब लिखी है मैं अहले हदीस हां अपने मसलक दा चौकीदार हां मैं अपने मसलक दा पहरेदार हां मैं तालिब इल्म हां और मेरी दावत पे गौर करो चौकीदार बोझदिल नहीं होता चौकीदार डरपोक नहीं होता चौकीदार जान दे छड़ दे लेकिन मालिक के मकाम तक चोर नहीं जान देता मैं अपने मसलक का चौकीदार हां मैं जान दे सकना जिस्म के टुकड़े करवा सकना इंशाअल्लाह रहमान जब तक इस जिस्म अंदर जान है रब की तौफीक के खास नाल इस मुंह अंदर जुबान है जनाब बोलन दी ताकत मौजूद है इंशाअल्लाह रहमान नबी पाक अलैहिस्सलाम की कौली हदीस होए फैली होए तकरीरी होए नबी पाक अलैहिस्सलाम की जिंदगी का एक छोटा सा इशारा भी होए मैं सारी कायनात जुटला सकना नहीं छड़ सकदा कि नबी अलैहिस्सलाम का एक फरमान भी एक सेकंड नहीं छड़ सकदा अल्लाह
نبی پاک علیہ السلام دی حدیث آ جائے کی اوقات ہے بندے دی، میں حدیث پاک نو نہیں ماندا، میں اس حدیث پاک نو نہیں ماندا، تو حدیث پاک نو سمجھیا کی ہے؟ توجہ کرو میری بات تے، پیچھے کھلوتا ہے نبی پاک علیہ السلام دا صحابی، نماز پڑھ رہے ہیں صحابی، ماسٹر عارف صاحب پیارے استاد جی پیچھے کھڑا ہے، ایک صحابی اگے نماز پڑھ دے نے مسجد اندر، بولو کون؟ بولو کون؟ انشاءاللہ جتنے مفتی نے، میں اللہ دی توفیق نہ، میں طالب علم ہاں، جتنے جو بھی ہوئے گا انشاءاللہ میں حاضر ہوں، توجہ کرو۔ نبی پاک علیہ السلام دے صحابی نماز پڑھ دے نے تے پچھو حدیث پاک نبی پاک علیہ السلام دے فعل دا تذکرہ، بیت اللہ والے چہرہ کرن دا تذکرہ، نماز دے دوران اپنا رخ موڑن دا تذکرہ، انہیں پیچھے کھلو کے ایک حدیث کنیا، سارے بولو کنیا، پیار نہ بولو کنیا، صرف ایک حدیث پاک، صرف ایک حدیث پاک انہیں پیچھے کھلو کے بیان کی دی ہے۔ نبی پاک علیہ السلام دے پروانے آنے نماز دی حالت اندر اپنے چہرے بیت اللہ وال کر لے، میں بڑے پیار نال کہاں گا، انہاں نہیں آکھیا جی ہون تے جڑیاں دو تے تین رکھتا ایک دو رہندی ہے نا یہ پوری کر لئیے، پھر اس کو بعد پوچھنے ہیں بھی جھوٹ تے نہیں بولدا، انہاں کسے نے بھی نہیں آکھیا، نہ امام بولے نہ مقتدی بولے، ساڑھے آندے نے جویں حکیم گرم ہوئے کشتے بھی گرم نے، اور وجہ ہے حکیم بھی ایویں دے نے کشتے بھی ایویں دے نے۔ توجہ کرو میری بات تے، انہاں نہیں انتظار کیتا، نماز مکمل کر لئیے پھر چہرہ بیت اللہ وال کران گے، نہیں انتظار کیتا، حدیث پاک دے الفاظ، حدیث پاک دا اشارہ کرنے والے نے اشارہ کیتا ہے، انہیں دعوت پہنچائی ہے، نبی پاک علیہ السلام دے فرمودات، آپ علیہ السلام دے عمل دا ایک تذکرہ کیتا ہے، جیویں کنا آواز پئی ہے، انہاں نماز دی پرواہ نہیں کیتی، اپنے چہرے بیت اللہ وال کر لے۔ ادھر توجہ کرے آجے، انج دے پیارے نے جنہ دے بارے قرآن آتا ہے، انما کان قول المؤمنین اذاتو الاللہ، اذاتو الاللہ، میرے بات توجہ، اذاتو الاللہ وإلی الرسول وإلی الرسول وإلی الرسول، توجہ کرے آجے میری بات ہے، انما کان قول المؤمنین اذاتو الاللہ ورسولہ لیحکم بینہم لیحکم بینہم لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ اچھی آنکھوں سبحان اللہ، کیا بات ہے انہوں نے، حدیث پاک کرنا تک پہنچی ہے، حدیث پاک پہنچی، نبی پاک علیہ السلام دی فعلی حدیث پہنچی کہ نبی علیہ السلام نے اے حرکت کی تھی ہے، قبلہ تبدیل ہو گیا ہے، صحابہ اکرام نے فعلی حدیث، ادھر میرے والے بھیکو، فعلی حدیث نال اتنا پیار کیتا ہے، فوراً اپنا جناب چہرہ بیت اللہ وال کر لیا ہے، ادھر خبر واحد ہے، فعلی حدیث ہے، ادھر آندہ بخاری نہیں میں ماندا، مسلم نہیں ماندا، او دے جنیاں دیجا آوی نہیں ماندا، اور میں بڑے پیار نال کہاں گا، نہ میں تیرا پھر عقیدہ ماننا، نہ میں تیرا منہج ماننا، میں پیار نال کہہ رہے ہیں، محبت نہ کہہ رہے ہیں، جے صحیح بخاری مسلم سیاہ ستہ دیگر کتب حدیث ان اندر نبی علیہ السلام کے فرمودات محفوظ نہیں، بس پھر رب نے جڑے ذکر دی حفاظت کیتی ہے، اور تیری بات جھوٹی ہے یا رب دا قرآن سچ ہے؟ ہاں قرآن سچ ہے، جہان جھوٹا ہو سکتا ہے، اچھی بولو قرآن پھر بھی سچ ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابی دی بات، نبی علیہ السلام دی فعلی حدیث پہنچی نا، ارے نہیں ایڈی موٹی کتاب لکھی، ایڈی موٹی
کئی صفحات دے کتاب ہو جی بنی اسرائیل تو حاجی صاحب شروع ہوئے نے او نہیں ماندا آ نہیں ماندا آ نہیں ماندا آ نہیں ماندا او دے اے بھی تذکرہ کر دے حیوان بھی نہیں ماندا قارون بھی نہیں ماندا شداد بھی نہیں ماندا او تے رب نو بھی نہیں سن ماندے بنی اسرائیلیاں روایتاں چک کے انہوں نے قرآن حدیث سے مقدم کرنا کہنا بڑا میں دین دا کام کیتا ہے اللہ دی عظمت دی قسم ہے جو وحدہ لا شریک ہے ایک رائی برابر بھی تو دین دا کام نہیں کیتا الٹا دین کے نقصان دا سوچے ہے توجہ کرو میری بات تے نبی پاک علیہ السلام دا فرمان پاک آئے حدیث پاک نماز اندر نبی پاک علیہ السلام دے غلامہ تک پہنچی ہے انہوں نے فوراً عمل کیتا ہے فوراً بنے ہیں حدیث پاک کے مقابلے اندر کسی بات نو ترجیح نہیں دیتی ادھر میرے وال توجہ کرے آجے غور کرے آجے میری محبت تے غور کرے آجے میری دعوت تے غور کرے آجے میری عقیدت تے غور کرے آجے میرے مسلک تے غور کرے آجے میں بڑے پیار نال کہاں گا اہل حدیث نبی پاک علیہ السلام کا ادب احترام عزت وقار اون جی کرتے نے جنہیں صحابہ کرام تو چل دیاں سلف صالحین تو ائمہ محدثین تو مفسرین محدثین تو چل دیاں آج تک پہنچے ہیں انشاءاللہ سا قیامت تک کرنا ہے میری دعوت تے غور کرو نبی پاک علیہ السلام کا فرمان پاک آئے جہان چھڑ دیتا جائے کوئی حرج نہیں حدیث پاک نہیں چھڑنی چاہیے پیارے امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ پیارے امیر المؤمنین نے اپنے ساتھیاں نو نال لے ہے ایک علاقے دا روح کیتا ہے فرمان لگے فلاں علاقے اندر جانا ہے رستے اندر جاندیاں ایک جگہ پہ پتہ چلے ہے امیر المؤمنین جی جتھے جا رہے جے اوتے طاعون دی بیماری پہ گئی ہے بندیاں نو طاعون دی بیماری نے لپیٹ اندر لے لیا ہے بندیاں تے طاعون دی بیماری آ گئی ہے امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اپنی سواری نو بٹھایا ہے ساتھیاں نو آرڈر دیتا ہے فرمان لگے بہ جاؤ اس مقام تے رک جاؤ اوتھے روک لیا ہے مہاجرین جڑے صحابہ نال سن انہاں نو بلایا گیا فرمان لگے مسئلہ دسو وہ جڑے علاقے اندر طاعون دی بیماری پہ گئی ہے نبی پاک علیہ السلام دی حدیث پاک اگر کسی نو یاد دیتے دسے وہ کہ جانا چاہیے کہ نہیں جانا چاہیے دسو حدیث پاک بولو دسو کی حدیث پاک یہ نہیں آکھا قرآن پاک چو دسو آکھا حدیث پاک چو دسو کسی نو حدیث پاک یاد ہوئے وہ دی وجہ قرآن پاک کلا دین نہیں قرآن حدیث دونوں ملائیے تو پھر دین بن دے فرمان لگے نبی علیہ السلام جی کو حدیث یاد ہوئے مہاجرین کہنے لگے رضی اللہ عنہم اجمعین رضوان اللہ علیہم اجمعین کہنے لگے پیارے امیر المومنین جی ساڑھے جو کسی نو حدیث پاک دے یاد کوئی نہیں وہ جو تے بیماری ہے یہ ساڑھی سوچ ہے ساڑھی ذاتی رائے وے کہ جانا نہیں چاہیے کیونکہ تے بیماری ہے امیر المومنین فرماتے ہیں میں تواڈے کولوں حدیث پوچھیے بولو کی پوچھیے پیار سی نا حدیث پاک نا فرمان لگے حدیث پاک پوچھیے جڑے 5 حدیثاں نو نہیں نہ ماندے 10 نو نہیں نہ ماندے وہ جانور دی گردن تے چھری پھیرنی کلے پھر قرآن چو وکھان مینوں اے حدیث پاک دا بھی پھر انکار کرو 5-10 دا تے کیتا دے قربانی آ رہی ہے جانور جنہ ذبح کرنے نے چھری کیویں تیز کرنی ہے کتنے چھری پھیرنی ہے اے قرآن کلے چو بخانا ہے پھر حدیث کا سہارا نہیں لینا میں دیکھاں گا تو بکرے دا گوشت کے دکھانا ہے وہ تو بھج کے آ جانا ہے ادھر نو ٹیڈ بھرن لئی آنا بڑی گل ہے حدیث سچی ہے توجہ کرو میری بات تے غور کرو توجہ کرو میں نے پتہ ہے انشاءاللہ ہونی آخری آئی دی تقریر اے میں نے پاک کے او دی وجہ اللہ دی توفیق نا میں کرنا ہی آخری سمجھ گیا پتہ نہیں کہ تو موت آ جائے توجہ کرے آجے میری بات تے غور کرے آجے نبی پاک علیہ السلام تے پروانے امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کسی کو حدیث ہے تے دسو انہوں نے کیا جی حدیث پاک تے یاد کوئی نہیں لیکن ساڑھی سوچ ہے
وہ تے جانا چاہیے۔ یہ ہن مہاجرین دی سوچ ہے جنہ تے اللہ راضی ہے۔ میری بات تے غور کریا جائے، انہاں صحابیاں دا قیاس ہے، انہاں دی سوچ ہے، انہاں پیاریاں دی فکر ہے، پیارے ڈاکٹر صاحب انہاں پیاریاں دی فکر ہے جنہ تے اللہ راضی، انہاں دی سوچ فکر حدیث پاک تے مقدم نہیں کیتی جا سکتی۔ جنہ تے دنیا دی زندگی چی اللہ راضی سی تے جنہ تے اللہ راضی کوئی نہیں، انہاں دی بات نو قرآن حدیث دے اچے جگہ تے کیوں کھڑی ہے تے پاگل آ۔ نبی پاک علیہ السلام دا پروانہ عمر کہندا جاؤ چلے جاؤ، انصار صحابیاں نو بلایا جائے، انصار نو بلایا گیا، پیارے امیر المومنین فرماندے نے انج دا مسئلہ بنیا ہے، جس جگہ تے جانا ہے تے طاعون دی بیماری پہ گئی ہے، دسو جانا چاہیے کہ نہیں؟ انصار صحابی کہنے لگے نہیں جانا چاہیے، کہنے لگے امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ حدیث پیش کرو، دلیل چاہیے۔ نبی پاک علیہ السلام نے کی فرمایا ہے؟ کہنے لگے جی حدیث یاد کسی نو کوئی نہیں، لیکن ساڈی سوچ ہے وہ تے جانا چاہیے۔ پہلے دن مینوں بھی ایک یار میرا ملیا ہے، انہیں کہا نویں لاہور جگہ لینی چاہیے، سنیا اتنے قبر چ عذاب نہیں ہوندا۔ چنگی گل ہے، چوک کے رکھو کام، بڑے سیانے ہو، کام چوک کے رکھو۔ 5 مرلے جگہ لینی چاہیے، ماسٹرانا آسن صاحب نے کہا سنیا اتنے قبر چ عذاب نہیں ہوندا تے 5 مرلے جگہ لینی چاہیے۔ اے تاثر دیتا ہے کلمہ پڑھن تو بعد۔ توجہ کرو میری بات تے غور کریا جے، پیارے امیر المومنین فرماتے نے میں حدیث پاک منگی ہے، مینوں حدیث پاک دیو، نبی پاک علیہ السلام دا طریقہ سنت عمل قول فعل اس دے بارے بیان کرو۔ انہاں کہا جی اے تے علم کوئی نہیں، فرمایا اٹھ جاؤ، تہاڈی بات نہیں، مینوں سونے دی بات چاہیے ہے۔ حدیث پاک نال پیار کتنا ہے، محبت کتنی ہے۔ تھوڑا جہا وقت گزریا ہے، ایک بندہ گھوڑے تے سوار تیزی نال آیا ہے، انہیں گھوڑا کھڑا کیتا ہے، اتوں نیچے اتریا، اپنے کپڑیاں نو چاڑیا ہے تے آ کے امیر المومنین عمر نو سلام آ گیا ہے رضی اللہ عنہما، انہاں نو سلام آ گیا، آن والا صحابی ہے، جنوں سلام آ گیا ہے وہ بھی صحابی ہے رضی اللہ عنہما، تے کہنے لگے امیر المومنین چہرے دے اثرات دس دینے پریشانی ہے، کی مسئلہ ہے کیوں اتنے بیٹھے جے؟ امیر المومنین رضی اللہ عنہ فرماتے ہیں یار انج جاب ہے ہن کسی نو مسئلہ نہیں آیا۔ میں مہاجرین نو پوچھیا، انصار نو پوچھیا، کسی نو حدیث یاد نہیں۔ ایتھے مولوی کو کہے نا مینوں مسئلے دا علم نہیں، سویرے آندے نے فلانے نو پوچھیا سی اونوں نہیں آیا، اونوں پوچھیا سی اونوں نہیں آیا، او بھی بھج گیا، او بھی بھج گیا، او بھی بھج گیا۔ کیسی پیاری سوچ ہے، کیڑی سونی سوچ۔ ایک مسئلے دا علم نہیں تو بندہ کہندا مینوں نہیں پتا، ہن تینوں جھوٹ بول کے دسے، ٹھگ بنے، بے ایمان بنے، دھوکھے باز بنے۔ بڑے بڑے پجائے نے جی، مفتی پجا چھڑے نے، مولوی پجا چھڑے نے، اور فلانے پجا چھڑے۔ انشاءاللہ اج میں پجاواں گا، میں سناں گا، پوچھاں گا۔ توجہ کرو میری بات تے غور کرو۔ نبی پاک علیہ السلام دا غلام کہندا ہے امیر المومنین انشاءاللہ اج میں پوچھ کے جاواں گا، اج میں پوچھنا ہے۔ نبی پاک بڑیاں مٹھیاں میں کیتیاں نے روزیاں چ۔ نبی پاک علیہ السلام دا پروانہ امیر المومنین پیارے عمر فرماتے نے رضی اللہ تعالیٰ عنہ یار تینوں کو حدیث پاک نبی پاک علیہ السلام دا فرمان پاک تے یاد ہے تے دس تے سیدنا عبد الرحمن بولے، عبد الرحمن بن عوف بولے، اشرف مبشرہ جو عظیم بولے، جنتی بولے، سونے بولے، نمازی بولے، عزت والے بولے، شان والے بولے، جرت والے بولے، بہادری والے بولے، جنگ جو بولے، تہجد گزار بولے، جناب نفلی فرضی نمازاں دے پابند، سنن دے پابند بولے، نبی پاک علیہ السلام کا پیارا صحابی بولے ہے، کروڑوں دفعہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے امیر المومنین ایویں پریشان کھڑے جے، ایویں پریشان ہوئے جے، مینوں نبی پاک علیہ السلام کا فرمان پاک یاد ہے، میں اپنے کناں نال سنیا ہے، آپ نے فرمایا سی جتھے طاعون دی بیماری پہ جائے تو اتھوں دے باسیاں نو
وہ تو پار نہیں جانا چاہیے تے جڑے پار نے پاویں اوتھوں دے باسی پار نے کم کاج تے گئے نے کہ انہاں نوں اس بستی اندر نہیں آنا چاہیے امیر المومنین نے بات سنی ہے تے چہرے تے مسکراہٹ آئی ہے پہلے مہاجرین دی رائے انصار صحابہ دی رائے رضوان اللہ علیہ مجمعین چہرے تے رونق مسکراہٹ نہیں آئی جدو ایک حدیث سنی ہے تے چہرے تے رونق آ گئی فرمایا آؤ مدینے واپس چلیے حدیث پاک آ گئی ہے اور اگے جان دی گنجائش نہیں رہ گئی کیونکہ حدیث پاک نال پیار بڑا ہے انجدا پیار کر ہاں تو نبی پاک علیہ السلام دی پاک ذات نو کی سمجھے ہے کہ ذات سچی ہے تے بات نعوذ باللہ جھوٹی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ بڑے سونے نے لیکن جی میں اس حدیث کو نہیں مانتا باپ کی وراثت کا نام دین نہیں دین مصطفیٰ دی پاک زبان چو نکلے ہیں جبریل امین قرآن لے کے ہوندے سن لیکن قرآن پاک لے آگے صحابیاں نو نہیں دیتا نبوت والی پاک زبان چو نکلے ہیں نبی علیہ السلام نے تصدیق کیتی ہے پھر قرآن پڑھے ہیں جب تک زبان پاک پیغمبر چو نہیں کلمے نکلے قرآن کہلوایا ہی نہیں گیا اتنی پکیزہ زبان ہے توجہ کر میری بات مالک کائنات نے فرمایا فَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا تھک تو نہیں گئے تھکاواں گا انشاءاللہ تعالی تھکنا نہیں اللہ دی توفیق نہ دین یاد کرنا چاہیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دل پاک تے رب نے قرآن نازل کیتا ہے فَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا قرآن پاک حدیث پاک اللہ پاک دا دین نبی پاک علیہ السلام دا ایک ایک طریقہ ہے دین ہے اللہ اکبر نہیں جی مولوی جی قبر نہیں اور قبر ہے ایس قبر چ کچھ بھی نہیں ہوتا ہے تے بندہ مٹی نہ مٹی بن جاتا ہے اچھا بندہ مٹی نہ مٹی بن جائے تے اللہ پھر بھی عذاب دین تے قدرت نہیں رکھتا جدو پیدا نہیں سی ہوئے تو کی سا تے جدو مٹی نہ مٹی بن جانا ہے اللہ دی اختیارات اپنی مرضی کر دے ہو تائیں مالک کائنات نے فرمایا وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ مَا كَانَ لَهُمُ الْخِيَرَةُ سُبْحَانَ اللَّهِ وَتَعَالَى عَمَّا يُشْرِكُونَ ایک بندہ شیخو پورے ٹور گیا خطیب اسلام مناظر اسلام حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ جا کہنے لگا آپ صاحب قبر چذاب نہیں ہوندہ یہ مٹی دی ٹیری بنانے نے چذاب نہیں ہوندہ جی ہوندہ ہے تے کئی لو تے پٹ کے بخاؤ آپ صاحب نے انہوں نقلی عقلی دلیلاں دیتیاں بھی اللہ قادر ہے اللہ چاہے جسم نو عذاب دے وے اللہ چاہے روح نو دے وے اللہ چاہے زندیاں نو دے اللہ چاہے مردیاں نو اللہ قادر ہے نہیں وہ آپ صاحب پٹ کے بخاؤ نہ کھانا ویکھنا پھر مننا جٹ جے آدمی سن او دے نا زور دی ماریا تھپڑ او دے کان چوں نکلیا نا سیک تے انہاں ہاتھ رکھ لیا آپ صاحب مر گیا درد بڑی ہوندی ہے آپ صاحب فرمان لگے درد وکھا درد ہوندی ہے آپ صاحب کہن درد وکھا کہندا جی درد نہیں وکھا سکدا فرمایا تو زندہ ہو کے درد نہیں وکھا سکدا مردے دی درد تینوں میں کیویں وکھاواں ماں دے پیٹ دی کفیت بچے دی رب جان دے تے دنیا تو جان تو بعد جو بندے دی کیفیت ہے اچھی بولو انہوں بھی کون جان دے رب دے اختیارات مداخلت کر دے ہو توجہ کرو اللہ فرماتے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر ثم اماتہ فاکبر توجہ کرو میری باتیں غور کرو میری باتیں قبر بھرنی ہے دعا کرو ہاں اللہ قبر دے عذاب کو بچائے اونچی ساری آنکھوں آمین
جے نہیں نا دلیل دلول مانتے نہیں ہوندا آؤ میں حاضر آپ قبر کھڑنے رل کے تے چوہری صاحب نو ادھا گھنٹہ وچ پانے ہیں اتنے ادھے گھنٹے بعد لکھ لکھا کر لینا تینوں ادھے گھنٹے بعد کھڑ لینا ادھے گھنٹے تو بعد کھڑ کے آپ سارے پوچھاں گے جے کبھی نہیں ہوندا تے میں بھی مان لاں گا تجربہ کر لینے پریکٹیکل کر لینے حکیم ہی تے کشتا مار کے انہوں ازماندے ہی نے نا آپ بھی ازما لینے جے قرآن حدیث نہیں مننا تے اسی تانوں انج بھی منا لینا ہے میری بات پہ غور کرو توجہ کرو حدیث پاک اول ہے حدیث پاک مقدم ہے جنہیں قرآن پاک مقدم انہیں حدیث پاک مقدم جنہیں قرآن پاک آلہ انہیں حدیث پاک آلہ دنیا دیا قیاس کرائیاں دا مطلب ہی کوئی نہیں وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا اللہ اللہ جڑے بندے نے کہا سی نا میرے جسم نو دفنانا نہیں سکا لینا ہے ٹکڑے کر لینا ہے بریک کر لینا ہے ہواواں چڑا دینا ہے پانی اچ بہا دینا ہے اینج کر دینا ہے مینوں ڈر لگدا ہے رب میرے کوئی حساب نہ لوے اللہ نے وہ ذرات کٹھے کر کے انہوں بندہ بنا کے کھڑا کیتا کھڑا کر لیا حدیث پاک چاہتا ہے کھڑا کر کے پوچھیا کیوں انج کیتے جڑا رب بکھرے ہوئے ذرے کوئی پانی اچ کوئی پہاڑاں اچ کوئی ہواواں اچ کوئی کتے انہاں نوں کٹھے کرن تے قدرت رکھدا ہے او قبر دے جڑے تیرے میرے تو پوشیدہ معاملات نے انہاں تے بھی قدرت او کلا رب ہی رکھدا ہے ابراہیم علیہ السلام نو اللہ نے کیا سی جانور ذبح کر کے انہاں دا گوشت لہدا کر دے انہاں دی سری پکڑ کے آواز مار وہ بوٹیاں دوڑیاں سن کے نہیں پتا تیسرے سپارے نو پڑھ لو یاتینک سایہ قرآنی دلیل ہے زندہ گوشت زندہ نبی ہے تے گوشت ذبح کیتے پرندیاں دے تے اللہ دے نبی نے آواز ماری ہے تیسرا پارہ ہے قرآن پاک دا گوشت دیاں بوٹیاں دوڑیاں پرندہ سو گئے ہو ابو ریرا سو گئے ہو بوٹیاں دوڑیاں پرندہ بڑیا جڑا اللہ زندہ بندیاں نو وکھا سکدا ہے اللہ دے بندے اس بات تے بھی قادر ہے کہ مٹی دے نیچے چلا گیا بندے نال جڑے معاملات نے نا وہ تیریاں میریاں اکھاں دے سامنے نہیں تیریاں میریاں اکھاں تو جدا نے ہمیں اپنے عقیدہ خراب نہیں کریدا اللہ کتاب و سنت دا پابند بڑھائے انشاءاللہ اللہ دوبارہ لے آئے گا پھر انشاءاللہ باقی رہدیاں باتاں کریں گے اللہ دین اسلام دا کما حق ہو ادب احترام عزت اور پورے اطمینان نال عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین بسم اللہ کسی نے کوئی سوال کرنا ہے جی کسی دا کوئی سوال تے سوال بھی ہو سکتا ہے سوال تے جزاکم اللہ پیار قبول فرمائے اللہ عمرہ کرائے سارے اوچی آمین اللہ پاک سارے نو مکہ مدینہ لے جائے اللہ سارے دی دنیا آخرت بہتر بنا دے یا اللہ جتنے تیرے بندے بیٹھے نے قبر دے عذاب تو بچا دے اللہ جڑا نہیں ماندا اللہ انہوں تو منا دے پھر بھی نہیں ماندا اللہ انہوں پھر بھی قبر دے عذاب تو بچا میں دعا بھی کراں گا انشاءاللہ اینڈ تے کراں گا انشاءاللہ جی ضرور والا صاحب چونکہ ساڑھے بزرگ نے اللہ پاک انہاں دی عمر دراز فرمائے منکرین حدیث جڑا حدیث پاک دا واضح انکار کرے پوشیدہ کرے ظاہری کرے باطنی کرے جس انداز نال بھی کرے انہوں محدثین نے اچھا نہیں سمجھیا بلکہ اتھوں تک کہ جڑا حدیث پاک دا واضح انکار کردا ہے او دے نال لین دین معاملے خوشی او دے نال کوئی کسی قسم دا معاملہ نہیں ہونا چاہیے ذرہ برابر بھی نہیں ہونا چاہیے او دی وجہ دین اسلام اندر سب تو زیادہ حقوق اللہ دے نے اور اللہ دی ذات تو بعد اللہ دی مخلوقات سب تو زیادہ حق نبی پاک علیہ السلام دے
اور جس نے نبی علیہ السلام کی حدیث پاک نو نہیں منیا وہ نبی پاک علیہ السلام کا ہی سکا نہیں، وہ ساڈا کی بن سکتا ہے۔ رہ گیا مسئلہ جنازہ پڑھنا چاہیے کہ نہیں، جہاں حدیث پاک نہ تعلق ہی کوئی نہیں وہ جنازہ تے حدیث پاک چ جنازہ پڑھن کا انہوں چاہیے وہ جنازہ پڑھے ہی کوئی نہ، پڑھایا ہی کوئی نہ جائے، کیونکہ حدیث پاک نو منتا ہی نہیں سی۔ تو جدو وہ پڑھایا ہی نہیں جانا تو پڑھنا کی کرنا، نہیں سمجھ لگی؟ دوبارہ سمجھا دینا۔ ایک بندہ حدیث پاک کا انکار کرتا ہے، وہ جنازہ پڑھنا قرآن پاک چ جنازہ پڑھن کا ذکر کہ حدیث پاک چ، سارے بولو۔ تو جدو حدیث پاک نو منتا ہی نہیں تو آپ جنازہ کیوں پڑھنا ہے؟ نہ پڑھنا ہے تو نہ انشاءاللہ پڑھن دینا ہے۔ میرے والا کام کرو نا، ساڈے پنڈ بھی وہ مرزئی انہوں دی ایک عورت مر گئی سی، وہ ادھی کو قبر کڈی سی، نہیں نپن دیتی، دفن ہی نہیں کر، انہوں نپن ہی نہیں دیتا، لے جاؤ جتنے کھڑنا ہے۔ بعد بڑے ڈی ایس پی تے ڈی پی او تے پتہ نہیں کی میں پھر ٹوبے بھی گیا سی، لیکن اللہ دی توفیق نال، اللہ دی رحمت نا جرت دا مظاہرہ تے کرو۔ بیماراں واسطے ساڈا بڑا پیارا، میرا بڑا پیارا جگری یار ہے رانا محمد ایوب سجاد، اللہ نو صحت والی ایمان والی لمبی عمر دے۔ کوئی گل نہیں یار، ساڈا پیارا دوست ہے، وہ لیے دعا نہیں کرنی تو کرنی کہ لیے اللہ رانا صاحب دی عمر چ علم چ، اللہ دی جوانی چ، وہ بڑھاپے چ برکت فرمائے، اللہ صحت ایمان تقوی والی لمبی عمر عطا فرمائے۔ کریے دعا جی۔ الحمدللہ